کہ کمی ہاں میں سرکار دا، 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 کمی ہویا جو سوہنے دے کمیاں دا میں۔ میری اوقات کتنی بلند ہو گئی، نعت پڑھن لکھن دا وی ڈھنگ کوئی نہیں، کوئی ادا بارگاہ وچ پسند ہو گئی۔ کمی ہاں میں سرکار دا، کمی ہاں میں سرکار دا، کمی ہاں میں سرکار دا، کونین دے سردار دا، کونین دے سردار دا، مدنی مٹھن منٹھار دا، مدنی مٹھن منٹھار دا، دلبر نبی دلدار دا، دلبر نبی دلدار دا، سوہنے خدا دے یار دا، سوہنے خدا دے یار دا، بیڑے جو ڈبے تار دا، بیڑے جو ڈبے تار دا، سائیں ہے جو سنسار دا، سائیں ہے جو سنسار دا، سائیں ہے جو سنسار دا، دارو ہے جو بیمار دا، دارو ہے جو بیمار دا۔ اوئے بھاگی بھرا محبوب ہے اللہ دا مطلوب۔ بھاگی بھرا محبوب ہے، بھاگی بھرا محبوب ہے، اللہ دا، اللہ دا، اللہ دا مطلوب ہے۔ اور سوہنا جدوں وی بولدا، چاند جندرے کھولدا اے۔ او جیہڑا وی مدنی ڈھولدا اے، کون آکھدا اے او ڈولدا اے؟ قبلہ شبیر صاحب، جیہڑا وی مدنی ڈھولدا اے، جیہڑا وی مدنی ڈھولدا اے، کون آکھدا اے، کون آکھدا اے او ڈولدا اے؟ اوئے آیا جے امتحان، نکلے تمام پاس، آیا جے امتحان، نکلے تمام پاس، شاگرد ہک نہ نکلیا، شاگرد ہک نہ نکلیا کچا حسین دا۔ توجہ میرے ول، شاگرد ہک نہ نکلیا کچا حسین دا۔ اوئے معصوم سی او بھاویں، پر مقصد دا سی پتہ، تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین۔ جیہڑا وی مدنی ڈھولدا اے، جیہڑا وی مدنی ڈھولدا اے، کون آکھدا اے، کون آکھدا اے، کون آکھدا اے او ڈولدا اے؟ نیزے تے چڑھ کے بولدا اے۔ جیہڑا وی مدنی ڈھولدا اے، کون آکھدا اے او ڈولدا اے؟ بس سرکار دی ایہہ نعت ہے، سرکار دی کیا بات ہے، سرکار دی ایہہ نعت ہے، سرکار دی کیا بات ہے۔ انہاں لفظاں دے نال عظیم ثنا خوان، عظیم قاری قرآن، بلبل مدینہ، کوئل مدینہ، جناب قاری محمد ذوالفقار چشتی سیالوی صاحب، آپ دے حضور ملتمس ہاں کہ آپ آن اور کریم آقا دی بارگاہ دے وچ گلہائے عقیدت پیش فرمان۔ اک نعرہ بلند کرسو بآواز بلند، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ایہہ تہاڈے مہمان نیں تے سلاں والی توں آئے نیں۔ ہاں جی، ایہہ اوتھے لوکاں نوں جا کے دسن کہ میں چنیوٹ گیا تے چنیوٹ والے بندے واقعی قدردان ہن۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت۔